حضرت زینب رضی اللہ تعالی عنہ نے کہا آخے کہ اے اللہ دے رسول میں دنیا دے تانے برداشت کر گن سام میں ایک غلام نال شادی کر گن سام یعنی یہ دنیا دے تانے ہونن کے تو تین دا رشتہ بھی کوئی نہیں لبا تین اپنے میں دا رشتہ ہی کوئی نہیں لبا تین چاہے دا رشتہ ہی کوئی نہیں لبا چاہے تو غلام نال شادی کر کے دیے یہ بھوکا تلنگ ہے تے اس نال شادی کر دی نعوذ باللہ یعنی اس نے آخیا کہ میں تانے سے برداشت کر انسان لیکن ہن آقا علیہ السلام جو حکم میں نہ مڑی دی آپ علیہ السلام نے فرمایا کہ تساں جس وقت آؤ میں میرا نکاح گن کے حضرت زید نال تا اس وقت حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ کا نکاح اس کے بعد اللہ کے نبی علیہ السلام نے کرا چھوڑا یعنی حضرت زینب رضی اللہ تعالی عنہ نے اپنی خواہش نفس نو قربان کیتا آقا علیہ السلام جو حکم دے او دی خواہش تے ہے لیکن میرا جوڑ دا رشتہ نہیں ہے تے غلام ہے وہ شادی نہیں کرنا چاہتے لیکن آقا علیہ السلام دے حکم تے آقا علیہ السلام دی اتباع دے اندر اس نے اپنی خواہش نفس نو قربان کر چھوڑا اور اساں بھی اس طریقے کر گنائیں کہ اساں اپنی ساری خواہشاں نو قربان کر چھوڑوں آقا علیہ السلام دی اتباع تے آقا علیہ السلام دے حکم دے مطابق اساں اپنی ساری خواہشاں نو قربان کر چھوڑوں اگر سارے سامنے کوئی رشتہ دار آوے تاں بھی اساں قربان کر چھوڑوں سارے سامنے بہن بھرا آوے رشتے دی وجہ تو یعنی اے رشتہ آوے مقابلے نہ نبی علیہ السلام نے مقابلے نہ دے رشتہ ونجے تاں اساں انہاں نو قربان کر چھوڑوں اگر نبی علیہ السلام دے مقابلے دے اندر ماں پیو بھی آوے تے اساں ماں پیو نو قربان کر چھوڑوں یعنی ساری دنیا اگر نبی علیہ السلام دے اتباع دے مقابلے دے اندر آ ونجے ایک پاس نبی علیہ السلام دا حکم ہوئے تے دوجے پاس وہ مخالف ہوئے ساری دنیا مخالف ہوئے تے آقا علیہ السلام دی محبت دا معیار یہ ہونا چاہیے کہ اساں ساری دنیا نو ایک پاسے کر دینا ہے لیکن نبی علیہ السلام دے حکم تے نبی علیہ السلام دی تابعداری نو اساں ادا کر گئے نو یہ اصل معیار آپ علیہ السلام دی محبت نال لیکن اساں سکے دعوے کریندے کھڑے ہیں اساں سکیاں گلاں کریندے کھڑے ہیں کہ اساں آقا علیہ السلام نال محبت کریندے ہیں تا اس وقت جب تک اے معیار نہ بن سی محبت دا اس وقت تک اساں آقا علیہ السلام نال سچی محبت نہیں کر سکتے اللہ تعالیٰ دا سارے نو آقا علیہ السلام نال سچی محبت دی توفیق عطا فرماوے اللہ تعالیٰ دا سارے نو قرآن و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرماوے سبحان ربک رب العزت عما یصفون